سورة العصر. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سورة العصر. بسم الله الرحمن الرحيم. شروع اللہ دے نام نال جڑا بڑا مہربان نہایت رحم والا ہے. سوئے زمانے دی آدمی ضرور بر ضرور کاٹے وچے، پر جنہ منیا تے کیتیاں پلیائیاں تے آپے وچ تاکید کیتی سچے دین دی تے تاکید کیتی سہندیاں رہن دی.